لبھدے ڈھونڈ بازاروں، ڈھونڈے نہیں لبھدے، نہ لبھدے ڈھونڈ بازاروں۔ ہاں، چلو۔ السلام علیکم۔ بھائی جان، گل ایہہ ہے کہ سارے اکے وسیب دے بندے آں، ایہہ چپ چنگی نہیں۔ تھوڑا جیہا بولیسو نا، تاں ہر بندے آؤن والے دا ذوق ودھسی، اوہ کوئی شے تہانوں اچھی سنا دیسی۔ تھوڑا جیہا بولنا۔ بھائی انجم، کہ میں خود غریبی دا بادشاہ ہم، مل گیا اک نواب مینوں، سکھ دی سیجاں تے مانے نیندر، جاں چا کیتا ہے بے تاب مینوں۔ مہربانی بھائی جان۔ کہ میں خود غریبی دا بادشاہ ہم، مل گیا اک نواب مینوں، سکھ دی سیجاں تے مانے نیندر، جاں چا کیتا ہے بے تاب مینوں۔ اوہ اکھ چ بھر بھر کے پیویندے رہے، توڑ آ کے جناب مینوں، اوہ جام بھر بھر کے دیندے رہے، تھڑیڑی نہیں بے حساب مینوں۔ اوہ جام بھر بھر کے دیندے رہے، مہربانی بھائی جان۔ اوہ جام بھر بھر کے دیندے رہے، تھڑیڑی نہیں بے حساب مینوں۔ نشیلی اکھیں تے ڈُل گیوسے، سویل ہونا نشئی سدیندے، بغیر پیتے ڈُلا ونجیندا، خراب کیتا شراب مینوں۔ کیا بات، کیا بات، کیا بات۔ مہربانی بھائی جان۔ میں تاں اجن وی اپنی گل تے قائم آں، تیں پھیری اے نیت دی گوٹی۔ مہربانی۔ میں تاں اجن وی اپنی گل تے قائم آں، تیں پھیری اے نیت دی گوٹی، توں پھیریاں نظراں منٹ دے وچ، میرے صدق نوں پائے گئی لوٹی۔ مہربانی۔ تے میرے امن دے دشمن سہیل بنائے نی، آئے اتلے ملک تروٹی، تیرے صدمے چونڈ کے کھا گئے، نہیں جسم تے رہ گئی بوٹی۔ بھائی انجم، مہربانی بھائی عاقب صاحب، کہ تیری ٹیک تے ملک بھلا چھڈیا ای، کیوں ڈھول وسار کے ٹریوں؟ بھائی انجم، کہ تیری ٹیک تے ملک بھلا چھڈیا ای، کیوں ڈھول وسار کے ٹریوں؟ نفرت دی بندیوں تار حویلی، اوئے میرے کان اسار کے ٹریوں۔ تے میرے ساہ ساہ دا بھائیوال سدا کے، میرے حوصلے ہار کے ٹریوں، رہیا ملک ککیندا وسدے گھر نوں، جداں جندرے مار کے ٹریوں۔ مہربانی بھائی انجم، مہربانی۔ تیری ٹیک، کہ تیری ٹیک تے ملک بھلا چھڈیا ای، کیوں سہیل وسار کے ٹریوں؟ نفرت دی بندیوں تار حویلی، اوئے میرے کان اسار کے ٹریوں۔ تے میرے ساہ ساہ دا بھائیوال سدا کے، میرے حوصلے ہار کے ٹریوں، رہیا ملک ککیندا وسدے گھر نوں، جدوں جندرے مار کے ٹریوں۔ مہربانی۔ کہ اٹ چڑھ گیا ای دل تے بختاں دا، ہر ہاڑا ٹال چھڑینا ایں۔ کہ اٹ چڑھ گیا ای دل تے بختاں دا، ہر ہاڑا ٹال چھڑینا ایں۔ نت اپنی شاہی چوں جھڑکاں دے کے مینوں کڈھ بھائیوال چھڑینا ایں۔ واہ واہ۔ بھائی جان، کہ نت اپنی شاہی چوں جھڑکاں دے کے مینوں کڈھ بھائیوال چھڑینا ایں۔ تے انج سجن سہیل کریندے نہیں، جویں کر ہمتال چھڑینا ایں۔ ہئی پتھر دا دل پردیس دے وچ، گھت کئی کئی سال چھڑینا ایں۔ مہربانی۔ ہئی پتھر دا دل پردیس دے وچ، گھت کئی کئی سال چھڑینا ایں۔ آخری شعر بھائی جان، کہ مل منگ لا جو کجھ منگنا ای۔ بھائی آکھے کہ مل منگ لا جو کجھ منگنا ای، میتھوں مست شرابی اکھ دا، ہے زندگی بیلیا سر صدقہ، تیری راٹھ نوابی اکھ دا۔ میں تاں آہنا لکھ محتاج ہوون، تیری یار عقابی اکھ دا۔ گل مکدی اے سہیل، نظارہ ای وکھرا اے، تیری ڈھول گلابی اکھ دا۔ بہت اچھی حاضری جناب سہیل سینگل صاحب دی۔ بلا تمہید میں سٹیج۔ ثانی آدم دے طغیانی چوں اللہ زید العمر بچا سکدا ہے۔ بچے حضرت یونس قلزم وچ، دنبہ خلد عدن چوں آ سکدا ہے، پر اکھ چوں ڈھٹھے ہوئے اتھرو نوں پچھاں انجم کون ولا سکدا ہے؟